الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ واہل بیتہ وانصارہ وازواجہ واتباعہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، اللہم صل علی سیدنا ومولانا محمد وعلی آل سیدنا ومولانا محمد وبارک وسلم وصلی علیہ۔ محبت نال درود پاک پڑھو چا، اس دا فائدہ تھوکو آپ کو ہے۔ اللہم صلی علی سیدنا ومولانا محمد وعلی آل سیدنا ومولانا محمد وبارک وسلم وصلی علیہ۔ اچھی اچھی پڑھو، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ نہایت ہی واجب الاحترام علماء کرام، اساتذہ کرام اور اہل سنت و جماعت دے نال تعلق رکھن والے غیور سنی مسلمانان حضرات، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سب تو پہلے تو میں مبارکباد لیساں انہاں احباب کو جڑے اپنا ٹائم کڈھ کے پروگرام کو بہتر تو بہتر بناون واسطے میٹنگز دے وچ آندن تے وقت یہ انتظام تو سدے دے پے ہو کے تھیا پے، الحمدللہ ثم الحمدللہ۔ اس دور دے اندر دو شیاں بہت اوکھیاں تھی گئیاں، پیسہ دیونا تے ٹائم دیونا۔ میری گل دی تو سمجھ آندی پئی؟ غلط نہ دا پیا، پیسہ دیونا کہیں کو تے ٹائم کہیں بے کو دیونا، یہ بہت اوکھا کام ہے، لیکن ایک حدیث مبارکہ ہے، وہ حدیث جلے لے پڑھدا بندہ سمجھیندا ہے، دل چوں اللہ دا شکر نکلدا ہے۔ پیارے آقا صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ دا مفہوم ہے، یہ دین کہیں دا محتاج نہیں، یہ دین کہیں دا محتاج نہیں۔ تے حضور نے فرمایا اگر رب چاسی نا اس دین دا کم ایک نک کٹے ہوئے حبشی کو لی اگر گھننا چاسی تا گھن سی۔ تو ہن اساں کو رب دا شکر ادا کرنا چاہیے، مالک نے اگر کرم کیتا ہے اساں کو کہیں حوالے نال اپنے دین دے نال وابستہ کیتا ہے، دین دے واسطے کم کرن دی توفیق بخشیے۔ جڑے جوان میٹنگز وچ آندن باندھن اس پروگرام کو بہتر تو بہتر کرن دے واسطے مشورہ دیندن، بنا دی گل سندن، تھوڑا کیا خیال ہے رب دی انہاں دے تے کرم نوازی ہے یا نہیں؟ رب چاہوے تو یہ میں نہ آدھا پیا حدیث مبارکہ دا مفہوم عرض پیا کرے نا، تیرے اور میرے محبوب نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے رب دا یہ دین کہیں دا محتاج نہیں، اگر رب چاہوے تو وہ ایک ناک کٹے حبشی کو بھی اپنے دین دا کم گن سکتا ہے۔ تو اسا کو رب دا کرم تے اس دا فضل مننا چاہیے۔ اگر مالک کائنات نے ساتھ کوئی توفیق بخشی ہے تو جتنے دوست احباب کام کار دے وچ مصروف ہیں، انتظامات دے حوالے دے نال مصروف ہیں، دعا ہے اللہ تعالیٰ انہاں کو دوہاں جہانہ دے وچ اس دی بہترین جزا عطا فرمائے۔ چونکہ میری تقریر دا ٹائم الحمدللہ ہن شروع تھی گئے تھے، اس ویلے تک جے تک مہمان خصوصی نہیں آندے، ایویں گل ہے نا۔ سب تو پہلے تو میری ایک گزارش، اگر تو کو کوڑی نہ لگے تا انہوں زیادہ بندے تھی گئے تے انہوں گھٹ، حالانکہ بندے انہوں آسن انہوں دے واسطے آسانی ایویں ہو سی جو انہوں باندھے ویسن تا، جیرے پہلے آئے بیٹھے ہو تو اس سائڈ تے تھوڑا تشریف گناؤ تے جن دے اگو جھا بچی پئی ہے تو اس جھا کو بھی پورا کرو چا تاکہ آمن اللہ کو کہہ قسم دی تکلیف نہ تھی۔ درود پاک بھی پڑھ دے آؤ تے اگلی جھا کو پورا کریں دے آؤ۔ اللہم صلی علی سیدنا محمد
وعلا آل محمد وبارک وسلم وصلی علیہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ چونکہ میں عرض کی تھی ہے کہ میرے بیان دا ٹائم تا شروع ہے، اور میری خواہش یہ ہے جو میں اپنے اس ٹائم دے وچوں 5-6 منٹ کہیں بے بندے کو دیما چاہتا ہوں، کوئی اعتراض تا نہیں؟ کامی اگر وہ ثواب والا کرے تے نیکی والا کرے تو آپ کو کوئی اعتراض تا نہیں؟ انہوں دا تعارف میں بعد ہی کرے ساں، پہلے میں دعوت لی ساں جناب قاری ضیاء الرحمن صاحب کو کہ آپ تشریف گناؤ 5-6 منٹاں دی اسا کو قرآن مجید فرقان حمید دی تلاوت سنا۔ جناب قاری ضیاء الرحمن صاحب درود پاک پڑھو چاہ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ یہ ہن جناب قاری ضیاء الرحمن صاحب جنہاں دا ایک تعارف تا یہ ہے سارے ڈیرہ اسماعیل خان دے اور پاکستان دے ماشاءاللہ مشہور و معروف قاری رحمت اللہ صاحب جنہاں دا تعلق پہاڑ پور دے نالے یہ انہاں دے شاگرد ہیں، اور اس تو بڑی جڑی سعادت میرے خیال انہاں کو حاصل ہے وہ یہ ہے کہ یہ آن لائن قاری سید صداقت علی دے بھی شاگرد ہیں آن لائن۔ اس تو ایک بڑی خوشی دی گال میں تھوڑا کو اس واسطے دسنا چاہنا جو بات تھوڑے دیکھا میں چہرے بھی دیکھنا چاہنا، اس تو بڑی خوشی دی گال یہ ہے کہ الحمدللہ تقریباً 15-16 دن تھی گئن اسادے مدرسے دے واسطے اساں جڑا ڈھلے مدرسہ بنایا ہوئے اساں انہاں کو مستقل اپنا بچوں دے واسطے استاد مقرر کیتے ہیں۔ انہاں دا تعلق سگواں دے نال ہے، بس مزید میں اس معاملے تے گفتگو نہ کریں دا، لیکن گالو آدھا پیاں رب تعالیٰ نے اساڑی جیری ڈیوٹی لائیے اساں اللہ دا شکر ادا کرنے ہیں، الحمدللہ دعا کرنے ہیں کہ اللہ تعالیٰ اسا کو کما حق کو ہو جی میں حق بن دے انہیں نبھاون دی توفیق عطا فرماوے۔ ہر بندے دی اپنی ذمہ داری ہے جیری مالک نے لا دیتی ہے، اساڑے ذمہ جیری ذمہ داری ہے وہ اساں ادا کرنے پہ ہیں، تھوڑی جیری ذمہ داری ہے دساون دی لوڑ نہیں۔ ہر کہیں کو پتہ ہے کوئی بھی دنیا دا کام ہے اس دے واسطے کیری شے دی ضرورت ہے، تساں جان دے ہو۔ ہن تساں آپ اس شے کو ذہن وچ رکھنا ہے میں مستقل استاد جیرا راندھا باندھا رات نہیں تھائیں پیے تو دو گزارشات، ایک اے اپنے بچوں کو مدرسے والے پاسے راغب کرو۔ ہن اساں دو استاد رکھ لیتے ہیں الحمدللہ، فاروق صاحب بھی ہیں تے نال اساں ایک مستقل استاد رکھا ہے تاکہ بچوں کو پورا اپنا ٹائم ملے، الحمدللہ اللہ تعالیٰ قبول فرماوے۔ دوجی گل جہاں بچے پڑھ دیں ذہن وچ رکھا ہے فجر دی نماز تو بعد استاد صاحب اپنی پڑھاون والی جہاد تے بیٹھے ہوندے، بچے اگر لیٹ آویں تو بات بچوں دا اپنا نصیب یا ماں پیو دا اپنا نصیب، جلدی بھیجا کرو۔ جہاں بچے نہیں پڑھ دے تو انشاءاللہ انہاں دے بچے ایویں قرآن مجید پڑھ سکتے ہیں اگر وہ اس پاسے اپنے بچوں کو راغب کریں۔ دوجی گل اساڑے کول مدرسے دے وچ کوئی سسٹم بجلی والا حال کو نہیں، بجلی دے حالات دا بھی تو آپ کو پتہ ہے، اساں سولر سسٹم دے ذریعے آشے چلائی پئی ہیں، بہت ساریاں چیزاں ہیں جنیاں ضرورت ہیں، لیکن میں بیان نہ کریں دا گال ہوا کرے نا تساں پوریاں نہ کرے سو تا او مالک کہیں بے پاسو پوریاں کر دے سی انشاءاللہ۔ اس رب دی ذات تے کامل بھروسہ ہے، اگر تھوڑا تعاون ہو سی تا انشاءاللہ ان دا فائدہ بھی تھوڑا آپ کو ہو سی، تے اگر نہ ہو سی تو یقین رب دی ذات دیتے اور اس دے سونے نبی صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک دیتے، زبان او زبان جس دیاں قسمہ رب العالمین نے قرآن مجید دے وچ فرمائیاں ہیں۔ دوستو اے کام تھی سی انشاءاللہ تھی سی، کیونکہ اے دین دا کام ہے اور رب نے اس کو جاری رکھنا ہے، تسا نہیں تے کوئی بے۔ اللہ تعالیٰ اسادیاں خدمتاں اپنی بارگاہ دیج قبول فرماوے، اور بیا کچھ نہیں سارے واسطے دعا ضرور کیتی کرو، اللہ تعالیٰ سا کو اخلاص نصیب فرماوے۔ اخلاص دا مطلب ہوندہ ہے اللہ تعالیٰ سا کو دکھاوے تو بچا کے صرف اپنی رضا دے واسطے کم کرن دی توفیق عطا فرماوے۔ ہن آندے ہیں آج جس سلسلے دے وچ اساں جمع ہیں الحمدللہ پڑھے لکھے آبا میں کو بہت سارے ڈزدے بیٹھن، اس واسطے میرے کل حفیظ جالندری انہوں نے کلام دے کچھ اشعار پہنچے
تو میں کل سوچیندہ رہی ہوں جو بھائی اگر میں کو کوئی آکھے کہ بھائی تساں یا تقریر کرو یا اے اشعار پیش کرو انہاں دو چو ایک شے چن گنو تو میں آکھساں میں تقریر نہ کریں دا اے اشعار پڑھدا ہوں تساں توجہ نال اس کو سننا ہے کلام اردو دا ہے لیکن اسالی آج دی اس محفل دے نال تعلق رکھنا ہے میری تقریر نہ سن سو جائے کوئی اشعار سمجھ آ گئے نا بس الحمدللہ اس تک آج دی یہ محفل دا پیغام تے خلاصہ پہنچ چکا ہے حفیظ جالندری کے فرمیدن لباس ہے پھٹا ہوا غبار میں اٹا ہوا لباس ہے پھٹا ہوا غبار میں اٹا ہوا تمام جسم نازنی چھدا ہوا کٹا ہوا یہ کون ذی وقار ہے بلا کا شاہ سوار ہے کہ ہے ہزاروں قاتلوں کے سامنے ڈٹا ہوا یہ بالیقین حسین ہے نبی کا نور عین ہے پھر کے فرمائیں یہ کون حق پرست ہے میں رضائے مست ہے اس لفظ دی میں تھوڑی دیر وضاحت کرنا چاہتا کہ حسین رب دی رضا تے راضی بیٹھے تے انج راضی بیٹھے جی میں بندہ کوئی شے کھا پی کے مست نہیں ہوندا حسین کو کیری مستی ہے کہ آج میں اپنے رب کو راضی پیا کریں آج میں اپنے رب کو راضی کرنا ہے کہ فرمیدن یہ کون حق پرست ہے میں رضائے مست ہے کہ جس کے سامنے کوئی بلند ہے نہ پست ہے ادھر ہزار گھات ہے مگر عجیب بات ہے کہ ایک سے ہزار کا بھی حوصلہ شکست ہے یہ بالیقین حسین ہے نبی کا نور عین ہے یہ جس کی ایک ضرب سے کمال فن حرب سے کئی شکی دا معنی بدبخت کئی شکی گرے ہوئے تڑپ رہے ہیں کرب سے غضب ہے تیغ دو سرا کہ ایک ایک بار پر اٹھی صدائے الاما زبان شرق و غرب سے یہ بالیقین حسین ہے نبی کا نور عین ہے پھر کے فرمیدن ابا بھی تار تار ہے تو جسم بھی فگار ہے زمین بھی تپی ہوئی ہے فلک بھی شعلہ بار ہے مگر یہ مرد تیغ زن یہ صف شکن فلک فگن کمال صبر و تن دہی سے محو کار زار ہے یہ بالیقین حسین ہے نبی کا نور عین ہے سبحان اللہ دلاوری میں فرد ہے دلاوری میں فرد ہے بڑا ہی شیر مرد ہے کہ جس کے دبدبے سے رنگ دشمنوں کا زرد ہے حبیب مصطفیٰ ہے یہ مصطفیٰ کونن صلی اللہ علیہ وآلہ وسلم جیرے رب دے حبیب مصطفیٰ کونن اللہ دے حبیب اور مصطفیٰ دا حبیب کونے حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ مجمعین کہ فرمائیں دلاوری میں فرد ہے بڑا ہی شیر مرد ہے کہ جس کے دبدبے سے رنگ دشمنوں کا زرد ہے حبیب مصطفیٰ ہے یہ مجاہد خدا ہے یہ جب ہی تو اس کے سامنے یہ فوج گرد گرد ہے یہ بالیقین حسین ہے نبی کا نور عین ہے آخری بند ادھر سپاہ شام ہے بڑا انتظام ہے ادھر ہے دشمنان دین ادھر فقط امام ہے مگر عجیب شان ہے غضب کی آن بان ہے کہ جس طرف اٹھی ہے تیغ بس خدا کا نام ہے یہ بالیقین حسین ہے نبی کا نور عین ہے دوستو اساں جو اس کربلا دی یاد دے بھی جمع ہیں اس عظیم اور لا زوال قربانی دے واسطے اس کو خراج عقیدت پیش کرن دے واسطے جمع ہیں دین اسلام دے واسطے شہادتاں کتنیاں تھائیں کوئی شمار بھی نہیں کر سکتا
نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے بنفس نفیس بذات خود 23 سال جیری آپ نے نبوت دی زندگی گزاری ہے. کتنی؟ توجہ میری طرف رکھو نا. 23 سال اعلان نبوت تو بعد آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی ہے. اس دوران آپ نے بنفس نفیس جڑیاں جنگاں دے وچ شرکت کی ہے نا، علماء نے فرمائے وہ 28 جنگاں ہیں. اسے ہی کے گال دے وچ دیکھو نا کتنا بڑا راز پوشیدہ ہے. کہیں دی گال پہ کرنے ہیں دوہاں جہاناں دے سردار دی، اپنے پیارے اور کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی 23 سالہ زندگی جیری اعلان نبوت تو بعد ہے. 27-28 جنگاں لڑیاں، قربان جائیے. مطلب کہ ہے اللہ دا دین قربانی منگدا ہے. رب دا محبوب حبیب مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں دی زندگی پاک دا اندازہ فرماؤ تے دیکھا اپنے آپ کو تولوں. 23 سالہ زندگی دے وچ دین اسلام دی اشاعت دے واسطے، تبلیغ دے واسطے، دنیا دے چپے چپے تک اس دین دا پیغام پہنچے، اتنی آپ نے کوشش فرمائیے. 23 سالاں دے وچ 28 جنگاں دے وچ آپ خود تشریف گن کے گئے. تو تے میں 60-70 سال دی زندگی گزار ونیوں ایک کی جنگ نہ لڑوں. گال اتنی آکھی ونجے نماز پڑھو، اپنے رزق کو پاک رکھو، 1 مہینے دے روزے رکھو، زکوٰۃ دیو، حج کرو تے پکے سنی رہو. میرے خیال تے انہاں چوں کوئی گال ہی نہیں جیری دوتے ساں پورے اتر دے کھڑے ہو. تے اندے مقابلے دی اپنے سونے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا اندازہ فرماؤ. 23 سالاں دے وچ 28 جنگاں دے وچ آپ خود تشریف گن کے گئے. تے ساریاں جنگاں جڑیاں اس دوران تھیاں وہ کتنی آئیں؟ 57. یعنی 23 سالاں دے وچ 57 جنگاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دور مبارک دے وچ لڑیاں گئیاں دین دی سر بلندی واسطے. سارے جڑے حالات انہوں ہم بہتر جان دیں. دوستو شہادتاں ہوں اتنیاں جڑے جنگاں تھیاں تو شہادتاں کتنیاں تھیاں اسے بے شمار. تے وقت پیارے آقا صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے ظاہراً اس جہان تو تشریف گھن منجن تو بعد سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دا تقریباً 5 سال دور خلافت، سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تقریباً 12 سال، سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ تقریباً 12-13 سال، پھر سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ. ہن اندازہ فرماؤ انہاں دے ادوار دے وچ جڑے لے دین اسلام ترائے برے اعظمہ تک پہنچے. ہن اندازہ فرماؤ کتنے لوگاں نے جام شہادت پیتا ہو، کتنے لوگاں شہادت دا اے جام پیتا ہے، اے سعادت پائیے. لیکن کیا وجہ ہے کہیں شہادت کو اتنا عروج نہیں ملا، اتنی شہرت نہیں ملی جیری شہادت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی یاد رکھی گئی ہے اور انشاءاللہ قیامت تک یاد رکھی ویسی. وجہ کیا ہے؟ اس دے پچھو راز کے رہے بہت سارے راز ہیں جیرے علماء نے مختلف مقامات دے ہوتے مختلف کتب دے اندر اس چیز کو بیان کی ہے. اللہ تعالیٰ اسا کو دین دا علم پڑھن دی سمجھن دی توفیق نصیب فرمائے. چند چیزاں دا ذکر اسا انشاءاللہ اپنے اس محدود وقت دے وچ یعنی مہمان خصوصی دے آمد تو پہلے چند چیزاں دا انشاءاللہ ذکر کرے سوں. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت. درود پاک پڑھو جا. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. میں چپ اس واسطے نہ کر گیا جو میں کو تقریر بھول گئی ہے.
میں جلے کاغذ کٹن تو میں کوئی ایسی گل یاد آ گئی ہے جی میں بھائی شروع کرنی ہے تو یہ تو وچالے آ گئے ہیں اسا تقریر شروع کی تھی بیٹھے ہیں لیکن یاد رکھا ہے مقصود جوش خطابت نہیں مقصود یہ ہے اللہ دے دین دی کوئی گل اسا کو پتہ لگے تے اللہ تعالیٰ اسا کو عمل دی توفیق دے اس دی وجہ کی ہے دوستو یہ جی چند روزہ زندگی اسا کو ملی ہے نا اسا اس زندگی دا حساب و کتاب دیونا ہے تے ایک ایک لمحے دا حساب دیونا ہے تے اسا نال تھوڑے کل کچھ زیادہ حساب ہی دیونا ہے بھئی تھوڑا کچھ پتہ ہے تو سنجھا کو دسایا ہے ذمہ داری تا ساری ہے نہ پہنچاونا تا ایک دو مسائل ایسے ہیں جنہاں دا تعلق محرم شریف دے حوالے نالے وہ دسنے ضروری ہیں اس واسطے خاص طور دوتے ایک نامی دامی خاص طور دوتے محرم شریف دے بھی جان دی ہے نا تا عوام قبرستان والے پاسے رخ چکریں دی اچھی گال ہے قبران دوتے ونجنا اپنے والدین جتنے بھی مرحومین ہیں انہاں دیا قبران دوتے ونجنا ایصال ثواب کرنا یہ کیا ہے یہ تو سارے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی سنت مبارکہ ہے ونجنا چاہیے لیکن انہاں دیوہاراں دے وچ زنانیاں دا ونجنا تے قبرستاناں دے وچ زنانیاں دا زیادہ رش ہونا اس دی کیا وجہ ہے اسادہ دسنا فرض اگاں عمل ہر بندے اپنے اعمال دا رب دی بارگاہ دے وچ حساب و کتاب دیونا ہے یہ کیا وجہ ہے بھئی نامی دامی تے عورتاں ساریاں چھٹیاں ودیاں جناب نائیں قبرستان والے پاسے جوان جوان بچیاں اگے پیچھے نہیں وائیں سکدیاں سنت مبارکہ ہے مرداں عورتاں دی کوئی تخصیص نہیں پیارے آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے قبراں دی زیارت کیتی کرو کیوں انہا تذکر الآخرہ یہ زیارت کرنا بندے کو آخرت علی زندگی یاد نہیں ہے کہ بھئی سادہ بھی یہ مقام ہے لیکن نامی دامی علی دیوہار عورتاں دا ونجنا تے بغیر پردے دے ونجنا اس دے نال ایک برائی دا رستہ کھل دے اس واسطے یاد رکھا ہے پہلی گالتا یہ ہے عورتاں خاص طور دوتے جوان بچیاں کو قبرستان والے پاسے نامی دامی تے ونجنی نہ دیو منع کر دیو اگر بڑھڑیاں ویندیاں بھی ہیں تو انہاں کو اپنے پردے دا اہتمام کر کے ونجنا پوسی اتھاں قبراں دا بھی خیال رکھنا پوسی اے میں تھا کو ایک فقہی مسئلہ پیا دسینا تھوڑے اگر ماں پیو دی قبر ہے نا اگر وہ ٹھیک ٹھاک پئیے اگر وہ کو کوئی مسئلہ ہے تو وہ کو ٹھیک کرن واسطے وقت ہوں مجبوری ہے ونجنا ہے لیکن اگر قبر ٹھیک پئیے تے قبر دو ونجن دا راہ کونی بھئیاں قبرہ کو لتاڑ کے ہی ونجنا پوسی بیا حل کونی تا اتھا شریعت دا حکم ہے تو ہن قبر تے نوانی تھائیں بہر کھڑو کے تو جیری شے پڑھنی ہے پڑھتے ایصال ثواب کا قبر دا ادب و احترام ایمیں لازم ہے جی میں ایک زندہ انسان دا لازم ہے خاص طور دیتے جرلے قبرہ کو جرلے لوگ وینن دفن کرن جیرے بندہ دی مجبوری ہے بھائی انہاں میت کو تلے لہامن ہے تے کہیں قبر دوتے پیر رکھ کے لہامن تو بغیر چارہ نہیں وہ تے کر سکتے ہیں جیرے ایمیں خالی دیکھنا لیتے تماش بین نال کھڑوتے ہیں تے وہ قبران تے چڑے کھڑے ہیں سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے فرمان مبارک دا مفہوم آپ فرمینن کوئی بندہ قبر دے اتے پیر رکھن تو بہتر ہے انگارے دے اتے پیر رکھے جائے انہوں اندازہ فرماؤ اس چیز دا سارے دماغاں دے اندر چونکہ خیال نہیں ہوندہ تے بعد نامی محرم تے رش ہوندہ ہے اس واسطے میں عرض پیا کرے نا مرد ونجن قبران کو سنبھالیں انہاں دی مرمت دی ضرورت ہے مرمت کریں ایصال ثواب کریں نامی دامی علی دیوار اپنی عورتہ تے پابندی لاؤ پورا جو سال پی ہے کیوں نہیں بہنیاں انہاں دیواران دے وچ ونجنا ہے جنہے مرد گئے ودن اپنی قبران کو سنبھلیں دے پین پتھر لامنے یا سیمنٹ لامنے وہ کم پہ کریں عورتاں بھی نال ودی ہیں بہرحال یہ ایک شرعی مسئلہ ہے اساں پہنچا دیتا ہے اللہ تعالیٰ عمل دی توفیق نصیب فرمائے ایک بیا مسئلہ جرا بیان کرنا سارے تے ضروری ہے وہ اے ہے جہاں دے بھی والدین اس جہان فانی تو رخصت تھی چکے ہیں اللہ تعالیٰ ساراں دی بخشش پر اچھی آواز نہ لاکھو چا سارے آمین جنہ دے جین دے ان اللہ انہاں کو صحت تے تندرستی نہ لمبی عمر عطا فرما جہاں لے والدین اس جہان تو ٹر دن نا انہاں دی جری وراثت ہوندی ہے انہاں دے وچ بہنی تے بھراواں دا برابر حصہ ہوندا ہے وہ شریعت دے تقسیم تھی پئی ہے یہ میں بس اس کو مقیدہ پیا کیونکہ تفصیلی احکامات تساں جلے آسو
ضرورت دے ٹائم اسا کول پوچھو اسا دسیسوں لکھن دے واسطے آکسو تا تھواکو رہنمائی کرے سوں میں فلانے علماء کول ون کے لکھاؤ سادے بزرگان دین علماء بیٹھے لیکن عرض کرن دا مطلب یہ ہے جیرے لے والدین اکھی نوٹے نا تے اس جہان تو ٹرے تے ان دی ملکیت دے وچ بھئی کشے بھی کونی علماء نے واضح فرمائے ہکو منجا ہوندا ہے جیرے منجے تے ستا بھی آئے بھئی ان دے کول کئی شے بھی کوئی نہ ہے جیرے لے ان دی آنکھیاں نوٹیسن نا اس ہک منجے دے وچ بھی تونے بھئی کئی شے بھی کوئی نہ آئی سارے بہنی تے بھرا شریکین اس دے وچ ساران دی وراثت دا حصہ ہے ہن جیڑا بھرا منجا اپنے کول رکھنا چاہندا ہے نا بے بھیڑی بھراواں کو انہاں دا حصہ دے وے راضی کرے اگر وہ راضی نہیں تھیندے وقت منجے کو اکھاڑے اس دا پاوا اس دیاں باہیاں اس دے سیروں الگ الگ کرے جہن دے حصے تے ایک پاوا آندا ہے وہ کو پاوا دے وے جہن دے حصے تے ایک سرانا آندا ہے وہ کو سرانا دے وے جہن دو تلائی آندی ہے وہ کو تلائی دے وے اگر ایمیں نہ کرے سی کل سارے بھیڑی بھراواں دے حقوق نہ دیون دی وجہ تو رب دی بارگاہ دے وچ جواب دیونا پوسی یہ حکم قرآن عمل کرے کوئی نہ کرے اساں تھواکو دا خلاصہ مفہوم اپنے الفاظ دے وچ دسا دیتے تساں تک پہنچ گیا اسی ہن ہر بندہ اپنے گھر جھاتی پا سکدا ہے کہ بھائی میں کو کتنی ضرورت ہے اپنے والدین دی وراثت تقسیم کرن دی اللہ تعالیٰ اساں کو عمل دی توفیق نصیب فرماوے اور اللہ تعالیٰ لمبی گل تھیندی ہے لیکن ضروری اس واسطے ہے ڈیون تو پہلے بھیڑی کول بخشوا گھننا بھیرا بھیڑی کو شے دیندے نہیں قبضہ نہیں دیندے تے پہلے بخشوا گھنن شرن ایک کوئی معافی نہیں ملدی اس گل کو بھی ذہن وچ رکھا ہے شریعت دے وچ اس طریقے نال معافی کو نہیں پہلے دیسو ان دے قبضے دے وچ ویسی وقت شریعت دا حکم آسی کیرا حکم کہ اے دیوان علی زنانی تو جو اپنے براما کو دین دی پہی تیرے اپنے بال زیادہ مستحقین تے پہلے اپنے بالا کو اپنے خامند کو وراثت دیونی ہے تو براما کوئی میں معاف بیٹھی کرے نہیں اگر بھرا زیادہ امیر ان تو انہوں کو دیون دی ضرورت کیا ہے تیرے اپنے بال تے تیرے اپنا خامند اگر مستحقین تو انہوں کو دینا براما کو بلا کے واپس کیوں دینی پہی جرا رب نے تے کو دیتا ہے ہاں اگر وقت بھی دے دیا بے میں کو رب نے بہوں دیتا ہے میرے جڑے کو بھی بہوں دیتا ہے میرے بال بھی خوش ہیں تے انہاں دی رضا ہے تے ہون دین دی بھراواں کو گھن کے وقت دیسی نا وقت اللہ دا فرمان ہے بھئی وقت اے چیز جائز ہے اس کو قبول کیتا ویسی رب دی بارگاہ دے وچ حساب و کتاب نہ ہو ہن اگاں اللہ تعالیٰ تھواکو میں کو عمل کرن دی توفیق نصیب فرماوے اپنے موضوع دی طرف آندے پہن دوستو قرآن مجید فرقان حمید دی آیا مبارکہ پڑھی ہے بلا کے پڑھدا بیاں ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم محبت نال درود پاک پڑھو اللہم صلی علی سیدنا ومولانا محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم دوستو کوئی بھی شے ہے نا اس دی عظمت اس دی شان اس دا مقام و مرتبہ اس دی فضیلت دین اسلام دے اندر اگر اس کو نصیب تھئیے یا اس دے واسطے مسلم ہے تو اس دا سب تو بڑا سبب اے ہو سی کہ اس شے دا تعلق نبی دی ذات دے نال کتنا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم میں اختصار دے نال آز کرے سکتا صحابہ کرام کو بڑی عظیم فضیلت حاصل ہے جیری مختلف مقامات دیتے تو سا سن چکے ہو میں صرف اشارہ کرے سا اپنے موضوع دی طرف آمن واسطے حدیث مبارکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے میرا صحابی ایک مد جو اللہ دے رستے دے وچ خرچ کرے مد جو دا مطلب ہے 2 کلو جو تے بعد اچ آمن اللہ میرا امتی رب دے رستے دے وچ احد پہاڑ دے برابر سونا خرچ کر دے وے اے احد پہاڑ دے برابر سونا خرچ کرن والا میرے صحابی دا ثواب نہیں پا سکتا صحابی دا ثواب نہیں پا سکتا کیوں ان دی وجہ اے ہے اس صحابی کو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنگت صحبت اور زیارت حاصل ہے اور اے او عظیم مرتبہ ہے اے او عظیم سعادت ہے جس سعادت نے صحابی کو
اس مقام دے اتے فائز کر دیا۔ یہ بندہ اپنے عمل دے نال نہیں کما سکتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت دے وچ رب العالمین نے اتنا بڑا احسان اور کرم رکھ چھوڑا۔ اس امت مسلمہ دے تمام علماء دا متفق علیہ مسئلہ ہے کہ کروڑاں ولی اگر مل ونجنا ایک صحابی دے مقام کو نہیں پہنچ سکتے۔ وہ صحابی جس نے زندگی دے اندر ایک مرتبہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایمان دی حالت دے وچ زیارت کی تھی، ایمان دے نال ٹرے، بے شک ایک بھی نیکی دا عمل نہ کیتا ہوئے، کلمہ پڑھے، حضور دے چہرے دی زیارت کی تھی، ایمان دی حالت دے وچ ٹرے، اس امت دے کروڑاں ولی اگر مل ونجن اس صحابی دے مقام کو نہیں پا سکتے۔ وجہ کیا ہے؟ اس کو او نسبت حاصل ہے، او شرف حاصل ہے جیرا شرف بیا کہیں کو حاصل نہیں۔ اس اکھیاں دے نال اساڈے محبوب نبی صلی اللہ علیہ وسلم دی زیارت کی دی۔ پتہ لگا سب چیز جیڑی ہے نا وہ ہے نسبت، تعلق نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات دے نال۔ مکہ تے مدینہ، مکہ المکرمہ اور مدینہ المنورہ، انہاں دوہاں شہراں کو کتنا شرف حاصل ہے۔ مختلف حدیث ایک عرض کرنا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جس شخص نے اہل مدینہ دے وچوں کہیں کو تکلیف دیتی، مدینہ طیبہ دے باسیاں دے وچوں کہیں کو تکلیف پہنچائی، حضور نے فرمایا اس دے اتے اللہ دی لعنت اور اس دے اتے اللہ دے سارے فرشتاں دی لعنت۔ کیا وجہ ہے؟ مدینہ طیبہ ایک شہر ہے، لیکن اس کو یہ مقام اتنا بلند کیوں حاصل ہے؟ کہیں مسلمان کو بھی تکلیف دینا گناہ ہے، لیکن اس درجہ وعید انہاں لوگاں دے واسطے جیرا مدینہ طیبہ دے کہیں باسی کو کہیں رحمت والے کو کوئی تخصیص نہیں، آج بھی جیرا مدینہ طیبہ رہندا پہ اس کو کہیں تکلیف پہنچائی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمائے اس دوتے اللہ دی اور اللہ دے سارے فرشتوں دی لعنت۔ نعوذ باللہ من ذالک، پڑھو چاہ نعوذ باللہ من ذالک۔ اس دا معنی یہ ہے اساں اللہ کو پناہ منگدے ہیں، اللہ تعالیٰ سا کو بچاوے، کداں سادے کو کہیں مدینے والے کو تکلیف نہ پہنچے۔ اندازہ فرماؤ ایک شہر، یہ نسبت ہے، اس شہر مبارک دا تعلق، اس دی نسبت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات دے نالے، اس واسطے وہ بنا شہرہ کو بلند ہے۔ مسجد نبوی علی صاحبہا الصلاۃ والسلام، او مسجد جس دے اندر ایک نماز پڑھن دا ثواب 50,000 نماز دے برابر ہے۔ یہ فضیلت کیوں حاصل ہے؟ کیونکہ او مسجد اس دا تعلق تیرے اور میرے محبوب نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ دے نال۔ ہون آؤ سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ، آپ دی شہادت کو اتنی بلند شہرت، عظمت، مقام اور مرتبہ کیوں نصیب تھے؟ دوستو اس دی وجہ بھئی کوئی نہیں کہ سیدنا امام حسین دی نسبت، آپ دا تعلق جیرا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات دے نالے، اس تعلق تے نسبت دے وچ چونکہ دنیا دا کوئی بندہ آپ دا مقابلہ نہیں کر سکتا، اس واسطے آپ دی شہادت دا مقابلہ کوئی شہید نہیں کر سکتا۔ آپ کو کیری نسبت حاصل ہے؟ دوستو کتنی دفعہ ساں اپنے علماء کو سن چکے ہیں، اسالے سنے اور محبوب نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے اس نواسے کو کندھے دوتے سوار کی تھی، قربان جائیے جرلے پیاسے تھی میں اپنی زبان مبارک آپ دے دہنے مبارک دے اندر منہ مبارک دے وچ پا کے آپ دی پیاس کو بجھا میں، جنہاں دی خاطر نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنے سجدے کو لمبا فرما میں۔ یہ محبت آئی جنہی اس حد تک اگاں ٹرانسفر تھئیے۔ صحیح بخاری دی حدیث مبارک عرض پیا کرینا، حدیث نمبر 3750، صحیح بخاری دی روایت، حدیث مبارکہ دی بلند ترین کتاب، روایت کرنے لے حضرت عقبہ بن حارث رضی اللہ تعالی عنہ فرمائنے میں کہہ کو ڈٹھا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ کی میں ڈٹھا، فرمائنے حالت یہ ہے وَقَدْ جَعَلَ الْحَسَنَ بْنَ عَلِي عَلَىٰ عُنُقِهِ، آپ نے سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دے صاحبزادے کو اپنے کندھے دے اتے بلھایا ہوئے،
کہیں بلہایا ہوئے دیکھا اچھی آواز ہی چاکھو چاہ پچھلان دی آواز نہیں آئی صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دوستو کہیں جا دیتے ایسا اے نہیں پڑھا ہو سی تھی سکتا ہے اپنے بچوں کو بھی کندھن دیتے ہر کوئی چاہند ہے لیکن این کہیں چیز کو روایت کر کے قیامت تک آمان والے امتیاں تک پہنچایا گیا ہوئے کہیں جاتے نہیں آیا مطالعے دے وچ کہ سیدنا صدیق اکبر نے اپنے بالا کو کندھن دیتے چاہیا ہوئے لیکن وجہ کیا ہے صحابہ نے ڈٹھے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنے نواساں کو اپنے کتنا قریب کیتا ہے کتنا تعلق دیتا ہے کتنی نسبت دیتی ہے وقت عاشقاں دے امام صدیق اکبر نے اپنے سونے نبی دی اس سنت کو تازہ کی کہیں کو امام حسن مجتبہ کو اپنے کندھے دوتے سوار کی تھی ودن تے کیا دے ودن فرمینے ودن وَهُوَ يَقُولُ بِأَبِي شَبِيهٌ بِالنَّبِي لَيْسَ شَبِيهًا بِعَلِي قسم چاہ کے فرمینے ودن عربان دے وچ ایک محاورہ ہے کہ وہ اپنے پیو دی قسم چاہندے ہیں سیدنا صدیق اکبر کے پہ فرمینے آپ ایک گل وَهُوَ يَقُول مضارع دا صیغہ صحابی رسول نے استعمال فرمائے کہ صدیق اکبر اے گل آدھے ودیان چاہی کہیں کو ودین حسن مجتبہ کو تے گل کیری کرے دے ودین میں کو اپنے پیو ابو قحافہ دی قسم ہے اے حسن مجتبہ تیری شکل علی وانگو نہیں تیری شکل مصطفیٰ وانگو اے محبت اے ادب اے احترام اہل بیت اطہار دا صحابہ کرام دے دلان دے بھی کتھوں آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات مقدسہ کو دیکھ کے تے بھولے بالے سنیو اے گالی تھاؤں ملسنے اسے جھاتو اہل سنت کول کنائی بے پاسے ویسو نا تے کنائی بے پاسے کان لیسو تا اتھا تھواکو نفرتان دا کاروبار ملسی کہ صحابہ اہل بیت کو دیکھ بھی نہ سکدے معاذ اللہ ثم معاذ اللہ جہندے بارے تیرے اور میرے محبوب نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے اے ارشاد فرمایا ہوئے کہ جس دے دل دے اندر میری اہل بیت دا بغض ہے اس دے دل دے اندر میری اہل بیت دا نہیں میں محمد دا بغض ہے تے جہندے دل دے وچ میرا بغض ہے ان دے دل دے وچ اللہ دا بغض ہے تے جہندے دل دے وچ اللہ دا بغض ہے تے نفرت ہے ان دا ٹھکانہ جہنم ہے اندازہ کرو بھئی صحابہ دی جرت کے آئی کہ انہاں اہل بیت اطہار دا بغض اپنے دل دے اندر پا لینا معاذ اللہ ثم معاذ اللہ یہ گل تو کو اتھاؤں سننی ملسی کیری گل کہ حضور دے غلام ساراں دا اساں ذکر نہیں کر سکتے سارے کل وقت دے وچ اتنی گنجائش نہیں اسے واسطے اساں ساراں دے امام علی دے وی امام آکھو چاہ علی دے امام جہندے پچھو پورے 5 سال کھڑو کے علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی شریف دے اندر جماعت نال پچھو کھڑو کے نمازاں پڑھیں قیامت تک آوان والے مسلمانہ کو اے درس دیتے یاد رکھائے علی ابو بکر دے نالے اگر علی کو ابو بکر کو کوئی تروڑے اس دی گال نہ سنائے تے نہ اس دے نیڑے بنائے پچھلا کو گال سمجھ آنی پئیے لیکن ہاتھ چاہ کے اچھی آکو چاہ سبحان اللہ ہون جی میں سبحان اللہ سنی لینا ایمیں میری گالے سنو چاہ میری گالے سنو چاہ کہ تساں آسے پاسے دیکھ گنو اگر تواکو صحابہ کرام تے اہل بیت اطہار دے درمیان اس پیار اور اس محبت دی خوشبو اگر آن دیئے تو بات ٹھیک ہے تے اگر تواکو انہوں نفرت دا بازار دس دے تو بات یاد رکھنا ہے اے او مقام ہے اے او جگہ ہے جتا تساں اپنے آپ کو اپنی اولاداں کو وابستہ رکھنا ہے نہیں تا کل قیامت والے دن تساں بھی تباہ تھی سو تے اتواریاں اولاداں بھی تباہ تھی سو اس گل کو ذہن سے رکھنا اے صحابہ دے امام دا عمل ہے کہ پہ فرمائندن اے حسن رضی اللہ تعالی عنہ میں کو اپنے پیو ابو قحافہ دی قسم ہے تیری شکل مصطفیٰ نال زیادہ مل دیئے علی دے نال نہیں مل دی صحابی رسول فرمائندن وَعَلِيٌّ يَدْحَكُ علی المرتضیٰ ایگال سن دے کھڑے ہن تے آپ مسکران دے کھڑے ہن نعرہ تکبیر
نعرہ رسالت نعرہ حیدری شان اہل بیت الصحابہ شان اہل بیت الصحابہ یہ آپ دا مسکرامنا کس چیز دی دلیل ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اہل بیت اطہار دے نال صحابہ کرام دا پیار ہے ہاں جنہاں اگر تکلیف پہنچائیے جون بھی ہن یزیدی ٹولے دے اندر جون بھی ہن اساں بھی اوہ گالا دے ہیں جیری تیرے اور میرے محبوب نبی صلی اللہ علیہ وسلم نے فرمائیے کہ ایک اہل مدینہ کو تکلیف دے والا اس دے اللہ تے سارے فرشتہ دی لعنت تے اس ہستی کو جیرا ستائے اس ہستی کو جیرا مدینہ طیبہ چھڑائے جس ہستی کو تیرے اور میرے محبوب نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان دے نال اپنی زبان چسا کے پیاس بجھائیے انہاں کو جیرا تکلیف دیتی ہے انہاں دوتے رب دیتے رب دے فرشتہ دی کتنی لعنت ہو سی دوستو کربلا دی داستان جہاں دے سینے ہن تے وہ بیان کریں دیں بیان کر سک دیں اے انہاں دے سینے ہن تو صرف یہ واقعہ محمد علی ظہوری قصوری رحمت اللہ تعالیٰ علیہ انہاں دے نال منصوب ہے پڑھے لکھے احباب تے جیرے موبائل کو چنگا استعمال کریں دیں نہ انہاں کو پتہ ہو سی جیرے موبائل تے چنگیاں شیاں دے دیں انہاں کو پتہ ہو سی جن کو نہیں پتا تھا اتنا دے سامنے چاہ اسالے اہل سنت دا ایک بہت بڑا فقیر اور حضور دا ثنا خان نہ کہ ہے محمد علی ظہوری قصوری اے موبائل تے لکھا ہے خالی گوگل تے لکھن دی ضرورت ہے صرف تے سرچ دا بٹن مارن دی ضرورت ہے وقت تساں دیکھ سو بھئی حضور دا غلام تساں دیکھ سو بھئی کیمیں پتلا تے سکا تے بالکل شکل تو ہی فقیر لگ دے لیکن رب نے زبان دوتے مصطفیٰ دی شان انج جاری کی تیئے کہ اوندا نا انشاءاللہ قیامت تک باقی راسی یہ آجوان کے چیک کرائے چاہ کون او جوان جیرا کو گانا تے فضول فلمہ کو جلے فراغت ملے نا وقت محمد علی ظہوری قصوری بھی لکھائے تے انہاں کو سنائے موضوع تو ہٹ دے نہ ہے یہ موبائل بھی سارے واسطے کل قیامت علیہ دن ایک بہت بڑے فتنے دا باعث بن ویسی اللہ تعالیٰ اسا کو موبائل کو صحیح استعمال کرن دی توفیق نصیب فرماوے دوستو اگے ونجنا پوندا یا مختلف علاقہ دے وچ اگر ہن کہیں کوئی شوق ہے نا گھر باہے کے دنیا دے بہترین کاریاں کول موبائل تے باہے کے پڑھ سکدے یہ میں تہاڈے سامنے مثال دسی قاری ضیاء الرحمان صاحب آن لائن موبائل تے قاری سید صداقت علی پاکستان دے نامور قاری انہاں دے شاگرد بیٹھے کوئی بندہ دنیا دے وچ دیکھو نا کہیں بھی نعت خان کو سداون دے واسطے بہت سارا پیسہ لگ دے کہ نہیں پیسہ خرچ کرن دی لوڑ ہی نہیں موبائل تا تو جیب وچ اصلو رکھی ودائیں پیکج لوائی ودائیں دنیا دا سب تو بہترین نعت خان تو گھر باہے کے سن سکدیں بس رب العالمین نے کتنا کرم فرما دیتا ہے لیکن فارغ تھی سنتا نا ٹائم مل سی تا نا ڈرامہ تے فلمہ تو فارغ تھی کہ اسا کو اس پاس توفیق تھی سی تا سا آسونا تے بات اسے واسطے میں پیادا کل قیامت علیہ دن اسا دے واسطے اے موبائل بہت وڈا آزمائش دا باعث ہو سی اللہ تعالیٰ اسا کو اس آزمائش دے وچ پورا اترن دی توفیق عطا فرماوے اے دوست احباب دے طرفوں ایک پیغام ہے جیرا پہلے دیونا ضروری ہے تقریر کو جاری رکھسوں بھئی جھا پچھوں مکمل تھی گئی ہے ہن جیرے بے بندے آسن یا کھڑو سن یا سارا کو گوڑے مار کے تے اگاں ٹپ سن اس واسطے ہن دا حل کہہ رہے بھئی سارے حضرات اگاں تھی وہ تے ڈلہا تے تھی وہ میں تقریر کو رکیندہ بھی سارے حضرات درود شریف پڑھ دے جائیں اگو جا پئی اگو جا پوری کرو تے ڈلہا تے تھی وہ تاکہ ڈلہا تے جگہ پوری تھی ونے انہوں آمن والے سوکے باسن کیونکہ ہن وچو جیرا بندہ ٹپسی نا وہ ضرور کہیں کو گودا یا دھکا مار کے ٹپسی اس واسطے جھا پور کرو جا درود پاک پڑھو جا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ صلاة و سلاما علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ محمد علی ظہوری قصوری رحمت اللہ علیہ انہوں نے اساں اپنی گل کو پہنچا کے تے موبائل والے پاسے ٹر پے ہسے
ولا کے ولدے ہیں آپ ایک دفعہ حج تجھے لے واپس تشریف گھن کے آئیں نا یہ عظیم ثنا خان کہیں بندے سوال کیتے حال لیو اساں تا سن دیں حج بہت اوکھی ہے یہ گل آدھن لوگ کہ نہیں یہ سارے علاقے چی آدھن حج یار بہت اوکھی ہے پوچھے نے سن دیں حج بہت اوکھی ہے سچ ہی میں گالے محمد علی ظہوری قصوری رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرمائن سچی گل دساواں انہاں کہ سچی گل دساو اساں تو تارے کو سچی سننا چاہتے ہیں فرمائن میں کو تا حج دا کوئی عمل بھی اوکھا نہیں لگا نہ طواف اوکھا ہے نہ سعی اوکھی ہے نہ مزدلفہ تے منا نہ عرفات دا وقوف اوکھا ہے کوئی شے اوکھی نہیں جیری چیز سب تو اوکھی ہے وہ ہے مدینہ طیبہ چھوڑ کے واپس آمنا آپ دی ہچکی بند گئی اسے آپ زارو قطار رومن لگ گئے کہ کوئی شے میں کو اوکھی نہیں لگی سب تو بڑی چیز آپ فرمائنن اہل محبت دے واسطے جیری اوکھی ہے کہ بندہ چند روز مدینہ طیبہ جیرے لے قیام کریں دے تے حضور دے پڑوس دے وچ راند ہے تے وقت او دیوار آن دیئے کہ آج میں حضور کو جدا تھی ساں مدینہ طیبہ چھوڑے ساں آپ فرمائندن اکھیاں دے نال لٹھے کئی لوگ ان بے ہوش دینن کئی لوگ ان بکاٹ گھت کے رومن لگ ویندن سب تو اوکھا کم مدینہ کو چھوڑ کے واپس آمنے دوستو ہون ایک فقیر دی گل تو اندازہ لاؤ کہ امام عالی مقام سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ انہوں نے اتنی بڑی آزمائش آئیں اس آزمائش دا اندازہ کون لا سکتا ہے جنہ آنکھ کھولیے مدینہ طیبہ دے وچ مدینہ طیبہ دیاں گلیاں دے اندر پرورش پائیے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تربیت ملیے سیدنا علی المرتضی سیدہ کائنات فاطمہ الزہرا سلام اللہ علیہا انہاں دی سنگت صحبت انہاں دی تربیت نصیب تھئیے تے ظالم لوگاں نے 56 سال دی عمر دے وچ مدینہ طیبہ دے وچوں جڑے لے نکلن دوتے مجبور کیتا ہے ہن اندازہ لاؤ بھائی امام حسین دوتے او کیسا آزمائش دا وقت ہو سی کوئی بندہ اندازہ لا سکتا ہے 12 نہیں 15 نہیں 20 نہیں جیرا بندہ اتھا گزار کے ٹرتا پہ اس دی حالت ہے کہ وہ آدھے حج دے وچ کوئی شے اوکھی نہیں اوکھا ہے مدینہ چھوڑ تے سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ مدینہ طیبہ چھوڑے مکہ المکرمہ پہنچیں وقت کتھاں پہنچیں اس مقام دیتے جتھاں آپ دی شہادت لکھی بن چکی ہے دوستو ذہن وچ رکھنا ہے یہ شہادت مجبوری دی نہیں شہادت مجبوری دی نہیں یہ تا رب دی رضا دوتے مسروری یعنی خوشی دی شہادت ہے کیوں کتنی احادیث مبارکہ ہن جریاں کئی دفعہ علماء کو تسا سن چکے ہو کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی زندگی مبارک دے اندر سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دی خبر سنائی لیکن آپ نے شہادت کو بچن دے واسطے تا دعا نہیں کی تھی اگر دعا کی تھی تا اللہم اعطی حسینا صبرا اے اللہ میرے حسین کو صبر عطا فرما یہ مجبوری دی شہادت نہیں بعض اوقات شہادت دے پچھوں کوئی بہت بڑا فلسفہ بہت بڑا راز ہوندہ ہے ایک حدیث مبارکہ اس حوالے نال ساؤنڈ والے دوست احباب کو عرض کرے تھوڑا دیا ایکو کام کرو جا مزہ نہیں آنا پیا درود پاک پڑھو جا اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آلہ و صحبہ و بارک نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت شان صحابہ و اہل بیت حسینیت حسینیت حدیث مبارکہ لمبی ہے جہندے کل موبائل ہیں تے موبائلان دے اندر وقت تھائیں گاہ آ گئی ہے اگر حدیث طیبہ ذوق شوق ہے پڑھن دا صحیح مسلم شریف دی حدیث مبارکہ دا نمبر ہے 7511 اسلام 360 پڑھے لکھے احباب جنہاں کو اگر قرآن حدیث پڑھنے دا شوق ہے تو موبائل اچ رکھی ودے حسین اسلام 360
یہ ایک ایپلیکیشن ہے موبائل دے وچ جہندے وچ حدیث مبارکہ دیاں تقریباً امہات کتب یعنی وڈیاں وڈیاں جڑیاں کتاباں انہوں جمع کر دیتیاں گئیاں ہزاراں دی تعداد وچ حدیث مبارکہ تیرے تے میرے سامنے موبائل وچ پڑھوں نہ پڑھوں ساری مرضی حدیث مبارکہ دا میں نمبر تو آپ کو دس دیتے جیرے ابا پڑھے لکھے ہیں اس کو تفصیل نال پڑھ سو میں عرض کیشے پیا کرنا ضروری نہیں کہ شہید تھیوان والا بندہ مجبوری دی وجہ تو شہید پیا تھیندا ہوئے اے بھی تھی سکدے پچھوں کوئی بہوں وڈا مقصد ہوئے کوئی وڈا پیغام ہوئے سبق ہوئے تے او سبق شہادت تو بغیر ونج نہ سکدا ہوئے تے او اس عظیم مقصد دی خاطر خوشی دے نال اپنی شہادت کو قبول پیا کریندا ہوئے یہ حدیث مبارکہ تفصیل دے نال احباب موبائل جوان کے پڑھ گنا ہے میں نمبر دس دیتا ہے مسلم شریف 7511 یہ ان کہانی نہیں یہ تیرے اور میرے محبوب نبی صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک جو نکلا ہے آپ دا فرمان ہے اور محدثین نے فرمائے حدیث مبارکہ بھی صحیح کہیں قسم دا اعتراض بھی کونی حدیث مبارکہ دے تو ہون اس کو کہانی سمجھ کے نہیں سننا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمائے پرانے دور دے وچ ایک بادشاہ ہے اس دے دربار دے وچ ایک قریبی مصاحب وزیر او کون ہے جادوگر پرانے دور دے وچ بادشاہ اپنے نال جادوگراں کو بھی رکھ دیاں تفصیل نال حضرت ابراہیم علیہ السلام دے قصے دے وچ کہانی دے وچ قرآن مجید دے وچ بھی اس چیز دا بیان موجود ہے تے حضرت موسیٰ علیہ السلام دے مقابلے دے وچ بھی موجود ہے عرض میں کیک پیا کرنا اس جادوگر دی جیرے لے عمر ختم تھی من لگی ہے نا موت دے نیڑے لگے بادشاہ کو آکھن لگے یہ میرے کول جیرا فن ہے نا جادوگری دا کہ تھا ایویں نہ ہوئے میرے نال لگا ونجے کوئی لائق قابل بچہ میں کو دے جو میں اپنا فن او کو دے کے ونجا یہ میں حدیث مبارکہ دا مفہوم پیا عرض کرنا کہانی نہیں حدیث مبارکہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بادشاہ نے ایک چون کے اس کو بچہ دیتا اپنی بادشاہی دے وچوں کہ تو اس کو جادو سکھا کے مرنا اس تو پہلے نہیں ہن وہ بچہ جڑے لے جادوگر کول ویندا ہے نا جادو سکھن جڑے رستے تو گزردا ہے رستے دے اوتے ایک راہب ہے راہب کون ہوندا ہے عیسائیاں دے وچ جڑے نیک لوگ اللہ والے جویں اساں اولیاء دے ہیں او عیسائیاں دے وچ او راہب ہے عیسائی جے کو اپنے ولی سمجھیں دے انہاں کو راہب آدیاں قرآن مجید دے وچ جگہ جگہ روحبان دا لفظ ہے یہ بچہ اس راہب کول بھی گزر کے ویندا ہے تھوڑی دیر اتھا باندھا ہے راہب کول اگو ونجا تا جادوگر استاد ہی کو جھڑکیندا ہے اس نے اپنے اس راہب کو دسا کہ بھئی میں تھوڑے کول تھوڑی دیر باہاں تا میں کو استاد جھڑکیندا ہے راہب آکھے تو تا آکھا کرنا میں کو گھر والے لیٹ بھی دیندن بہرحال یہ سلسلہ ہی میں چلدا رہے بچہ جادو سکھدا رہے ایک بار بچے دے دل چی میں خیال آئے کہ بھئی یہ دوہیں گلاں الگ الگ کریں دیں جادوگر بھئی تعلیم دیں دے تے اے اللہ دا نیک بندہ جرا راہب بیٹھے یہ بھئی تعلیم دیں دے دوہانچ بڑا فرق ہے ایک بار گزرتا پہ نا رستے چوں ڈٹھس بہت سارے لوگ ایک جانور کو ڈرے کھڑے بہت سارے لوگ رک گئے کیوں بھئی یہ اگو خطرناک جانور کھڑے جانور دا نا نہیں شیر بھی تھی سکتا ہے کوئی بیا خونخوار درندہ بھی تھی سکتا ہے اس بچے نے کیا کیتا ہے اس نے دل دے وچ اے آکھے رب دی بارگاہ دے وچ اے اللہ میں آج دیدھاں دیکھا انہاں دوہاں چو کون سچا ہے میرا استاد جادوگر یا یہ راہب وٹا چائس تے عرض کریں دے مولا اگر اے راہب جیریاں گلاں میں کو دسائیں دے نا تیرا نیک بندہ اگر اے سچا ہے نا میرے اس وٹے دے نال میرے اس پتھر دے نال لوگاں کو یہ جانور جیرا تکلیف پہنچائیں دا پہ اس کو ہلاک کر دے درود پاک پڑھو جا اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد و بارک وسلم و صلی علیہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ و اصحابکہ یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رحمتا للعالمین وعلا آلکہ و اصحابکہ یا سیدی یا خاتم النبیین
अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूल अल्लाह। ऊँची आवाज़ में पढ़ो, अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूल अल्लाह व अला आलिका व अस्हाबिका या सय्यदी या हबीब अल्लाह। साहब ये पढ़ रहे हैं ना, अस्सलातु वस्सलामु अलैका या रसूल अल्लाह व अला आलिका व अस्हाबिका या हबीब अल्लाह। अगर आपने ये जिंदगी का मामूल बना लिया कि ये हमने पढ़ना है कि व अला आलिका व अस्हाबिका, रब्बे काबा की कसम तुम पे हुसैन का नाना भी राजी रहेगा, मेरा खुदा भी राजी रहेगा, और आप कभी नहीं भटकेंगे। जो ये छोड़ देगा फिर वो अपने राय रास्ते पे आ नहीं सकता। अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूल अल्लाह व अला आलिका व अस्हाबिका या सय्यदी या हबीब अल्लाह। तुसां सारे अहबाब जानते हो, साडे मेहमान खुसूसी हज़रत अल्लामा अब्दुल वहीद सिद्दीकी साहिब असाडे स्टेज दे उत्ते जलवागर हो चुके हैं। तो मैं एक गुजारिश ये करे सां, मेरी तकरीर ते अगर जे तुसां सुभान अल्लाह नहीं आखा या माशा अल्लाह नहीं आखा तो मैं महसूस नहीं किया, लेकिन तुसां अल्लामा साहिब दे आवन ते थोड़ी खामोशी को देख के यकीनन महसूस किया उसी कि उन्हें हाथ बुलंद करके पहले खुद नारे का जवाब दिते थे, थवाको आखे ने उच्चा नारा लाओ, हुण भी थवाको आदे पैन उच्ची आवाज़ विच पढ़ो। तो इसका मतलब ये है अगर काशे सुननी है तो कोई शय हासिल करनी है तो कोई फैज़ तो बात सामने बह के दाद देवनी पोसी ते नाल ये दसना पोसी कि असां थोड़ी गल समझेंदे भी पे हैं ते असां थोड़ी गल को कबूल भी करेंदे पे हैं। उच्ची आवाज़ दे नाल अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूल अल्लाह व अला आलिका व अस्हाबिका या सय्यदी या हबीब अल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या नबी अल्लाह व अला आलिका व अस्हाबिका या सय्यदी या नूर अल्लाह। साडे मुअज़्ज़ज़ मेहमान चूँकि काफ़ी दूर तो आए, मैं भी इसे वास्ते भाई मैं उन्हां दी आमद तो पहले पहले तुसां अहबाब को जो कुछ रब्बुल आलमीन ने असा को इल्म दे चंद कतरे अता फरमाए हैं मालिक नसीब करे और तुसां तक इमें पहुँचावन दी सआदत असा को रब्बुल आलमीन जारी और सारी रखे। अल्लाह ताला साडे मेहमान दा आमना अपनी बारगाह दे विच कबूल व मंजूर फरमावे। इंशाअल्लाह इस तकरीर दे सिलसिले को कहीं बे मौके दे वास्ते छुड़ेंदे पे हैं, क्यों 12:30 थी गए तो बस असां जोर दी नमाज तक अपने प्रोग्राम को भी ख़त्म करना है। तो इंशाअल्लाह कहीं बे मौके देते और इंशाअल्लाह अनकरीब एक जलसा भी मेरे ख्याल थी वण वाला है शहादत सैयदना इमाम हुसैन रदी अल्लाह तआला अन्हु दे हवाले नाल असां अपनी गुफ्तगू को ताईं मुकम्मल करेसूँ। अगरचे बहुत सारिया चीज़ां हैं जिहड़ियां रह गई बयान करेसूँ अपने मौके देते। अल्लाह ताला मेरा आमना थोड़ा आमना अपनी बारगाह दे विच मंजूर व मकबूल फरमावे और मालिक कायनात असादियाँ अहले बैत अतहार दे नाल और सहाबे किराम दे नाल रिदवानुल्लाहि तआला अलैहिम अजमाइन उन्हां दे नाल मरदे दम तक ये मोहब्बतां सलामत रखे। अल्लाह ताला तमाम अहबाब जिन्हें इतने खूबसूरत प्रोग्राम का एहतमाम किया है उन्होंने उम्र के अंदर रिस्क माल जान के अंदर बरकत नसीब फरमावे।